او بھلا ہووی صبو۔ ہاں جی۔ پتر میرا، مینوں ایہا خوشی بہوں ہے، بہوں خوشی ہے۔ پتر میرا نمازی، پرہیزی۔ ہن ایمان دی کر، ایہہ اسی اپنا کشا ویچ کے تے ایہہ وگ جاندا عمرے تے۔ تے کیڈی چنگی گل آ۔ بڑی چنگی گل ہے۔ ہن جیہڑے شودے دے اس پیسے دیونے، او کل ہی میرے کول آیا، او چاچا ملنگی، او پتر طیبل نوں کجھ روک، او میرے پیسے دیوے۔ ہن او تے اوہدا عمرہ ہی کوئی نہیں، جیہڑا کسے دے۔ میں کی کراں؟ میں تینوں 100 واری سمجھایا، بڑا چھورا کوئی امن کر جا تے کجھ عقل نوں ہتھ مار۔ بھئی اے تیرا عمرہ کوئی نہ۔ میں تیرے نک تے انج مک مارنی آ، اگر توں سمجھ جو تو نہ سمجھیا۔ تے تیرے آکھے لگ گیا او؟ آکھے لگ گیا، میں تے ذلیل ہو گیا۔ اے پیواں دا کم ہے سمجھاونا، ماواں ہن کیویں ہن وڈے گبھرو پتر انہاں دے متھی پے جاواں۔ او کوئی سمجھایا تاں کر بھئی، میں انہاں تے لڑدا چنگا لگدا۔ جو میرا تھوڑا بہتا ڈر ہے نے تو او وی ختم ہو جاوے۔ او میں تاں انہاں نوں منہ نال ہی سمجھاونا، ہور میں کوئی سوٹے تھوڑے ہی مارنے ہیں۔ ہن اونج وے نا تو عبادتی تے نمازی تے پرہیزی تے غلط گلاں کیوں کریندا؟ ہاں، کوئی آ جاندا تے مڑ میں ہی سمجھا۔ تے کیوں کھپدے بیٹھے ہو؟ او میرا پتر، بھرا تیرے دی گلاں ہوندیاں پئیاں نے بھئی، رمضان جو پیسے دے گیا۔ جی ہاں۔ اس دتے، اس آکھیا ایتھے رکھیا، اس میرے اعتبار تے دتے۔ جی ہاں، جی ہاں۔ اے کرماں والا وگ گیا، اس جا کے وگ گیا عمرے تے۔ ٹھیک کیتا۔ اے تاں بہوں سوہنا کیتے سو، میں آہندا پیاں بہوں سوہنا ہے کم۔ پر باہر والے نہیں پیسے چنگے ہوندے۔ او میری تے جیہڑی امانت بندہ چا کے وگ جاوے نا گھروں تے حج کر لے، او کیہڑی حج ہوندی؟ تاں ایہہ ہوندی پئی ہے وے بھرا تیرے، اوہدے پیسے چا کے نہ سو زماری تے جاونا عمرے تے۔ مڑ ہٹ کے اپنا توں ہتھواڑا بھوں دا چا دیندا تے او ویچ کے او حج جاندا تے او حج آ۔ اے حج نہ بھئی کسے دی امانت طور پئی ہووے۔ اگلی دیوار، او میری ماں، اگلی دیوار میں اتھے ٹکر گیا، کھاد میں چائی لیاندا۔ او پیا آہندا، یار، تہاڈے ہوندے پئے نو، میرے پیسے توں کہیں نہ آندے ہونے۔ ہن بندہ کی کرے؟ دسو، مینوں دسو، میں کدے جاواں؟ میں تاں پرے چ بہن والا بندہ۔ تو ہر بندہ مینوں کہندا، ملنگی بڑا کوئی عقل کرے آئے تو پیسے کیوں لے دے؟ تساں انہاں نوں لوڑ پیار وچ ونجایا ہی بڑا ہے، تہاڈا ہے وڈا پتر او۔ بھاویں جتنیاں نمازاں پڑھے نا، اوہدیاں نمازاں کئی نہیں۔ چھورا، چھورا وڈیرا ہے، میں آہنا بھئی چلو میں جو اوہدے سر تے رکھی ہے پگڑی، بھئی میرا پتر آئے گھر دا جان، زمیناں دا جان، اندر باہر تو ہی کوئی کم کرنا ہے، میں کوئی نوں ہن نیڑے آونا۔ تو ہٹ کے او کم ہو گیا جو میں نال دو نمبری۔ تے بھرجائی کدے گئی ہے؟ آ جاندا تاں کوئی سمجھا نے اونوں بھائی، ہوندے تاں پچھا واپس کرے پیسے۔ میری گل سن۔ ہاں۔ چھورا، توں تیل چا آندا ای؟ چا لیاندا ای ابا۔ تے جا کے پیٹر اچ گھتو، کوئی چلاونا، کور کوئی نہیں بننی۔ او بھرجائی، گھٹ پانی دا دیویں آ چا، گھنٹہ ہو گیا اے کھپدے پئے نو۔ نہیں، کوئی نہیں، نہیں رولا گھتیا ہویا، تیرے سائیں دی گل پئی ہوندی، جیہڑا چنگا کردا ودا ہبدا ہی اس دے۔ نہ کوئی پانی پچھدا، نہ کوئی روٹی پچھدا۔ سائیں تے میرا ہی ہے، تہاڈا تے کجھ لگدا ہی نہیں نا۔ او چھورے۔ ساڈا وی لگدا پتر اے ساڈا، پر کجھ شروع توں دسنی ہی نا طبیعت، کس طرح رہنا وے۔ شروع توں، تے توں کیوں سمجھا؟ میں تے بعد چوں آئی ہاں نا۔ سوانیاں دی بندے ڈھیر مندے نے۔ میری کوئی نہیں مندا او۔ ایہدی تاں بڑی من غلامی کریندا ہے۔ ہاں، میری بڑی غلامی۔ تیل پا، تیل پا تے کور بنھو۔ اٹھی توں تاں جا۔ توں تاں اپنا کم کر۔ اے سنجے گھر جو بندہ نہ پانی پیوے، نہ روٹی کھاوے۔ کشا کھوائی پیوائی نے۔ اٹھی کے پی کے تے وگ جاگا۔ اٹھی جا۔ جتیاں تے کوئی نہیں تیریاں، تینوں پانی کو دے۔ او یار، توں چپ کرے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا، کی حال ہے؟ مولوی صاحب۔ ٹھیک ہے میرا پتر، ایہا صلاحیں پئے کریندے ہاسے۔ ہن اگلی دیوار او ملیا جیندے توں پیسے لے کے تے وگ گیا ہوں عمرے تے۔ اچھا۔ تے میرا پتر ایہو جیہا کم کریندا ہے اپنی جیب وچوں، او اللہ تعالیٰ لیندا ہے۔ اچھا۔ ہیں، او تیرا کیا عمرہ جو دوئے دن تو سارا گھر چھڑی کھلوتا ہے۔ ہیں؟ ابا پریشان نہ ہو، اوندے پیسے لے کے جے میں وگ گیا ہوں، تو اونوں پیسے واپس وی تے میں ہی کرنے ہن نا۔ توں کیہڑی گل the tension لئی بیٹھا ہیں؟ اچھا۔ پریشان نہ ہو۔ او میں پریشان کوئی نہیں، میں آہنا بھئی اگلا بوہے تے بندہ نہ آوے۔ میرا توں تے جا کے عمرہ کر، صبح شام ایہی رولا گھتیا ہوندا پیسے۔ چھورے چپ کر نا۔ پانی لایا، میں انہاں نال گل کر لینا۔ چپ کر۔ پانی لے آ۔ پانی لے، میں تریہہ لگی۔ میرا پتر، گل اے وے بھائی، توں ایئں کرنا، اتھوں ادھواڑا بھوں دا دے کے تاں توں جاونا آئی، جیہڑا کسے دے پیسے لے کے جاویے، او عمرہ حج نہیں ہوندی۔ پیسے انہاں دے میں دے لیساں، ادھواڑا بھوں دا میں کیہڑی گل توں ویچنا؟ میں انہاں دے 4 آنے لین تے انہاں نوں واپس وی کر چھڈساں۔ او شودے رکھیا ن امانت توں۔ امانت۔ تے امانت میں کوں کھا گیا ابا۔ اوئے ہوئے، مڑ آکھے ابا، اوئے ابا میں کوں کھا، او تے کھادی تے ودو، ہن کوئی روپیہ دے تاں سہی۔ میں اونوں اگلے دن وی ایہہ گل کیتی ہے بھئی دانا تے حیا نال میرے بوڑھے کول توں نہ گیا کر، اوندے کول پیسے نہ منگیا کر۔ شاباش وڈا بھرا، شاباش۔ واہ، ہن اس ایتھے آونا بوہے تے، تے منگنے تیرے کول اس پیسے۔ تے میتھوں برا ابا بندہ کوئی نہ ہوسی جے ہن ایتھے بوہے تے آیا تاں۔ مڑ تیریاں حج سواریاں کہیں نہیں؟ میری حج ہے، میری سواریاں سارا کجھ جے، میں پنج ٹائم نماز ہی پڑھدا، ایہہ میرے اللہ تے میرا مسئلہ ہے۔ انہاں بندیاں تے میرا مسئلہ نہیں، میں جواب دیاں اللہ نوں۔ اللہ تے تیرا بندیاں نوں نہیں۔ اس ایویں متھا بنھنا ہے، ایہدی نماز ہی کائی نہیں تے حج ہی ایہدی کائی نہیں۔ ایہہ کیہڑی حج نماز ہے؟ غریب نوں توں چنگی کھلوتو وے مریندا پیو میں۔ او بڑے غریب نال پیار کرو۔ اوئے آئے ہر شے تھائیں رہ جاونے، میں کل نوں مر جاواں۔ اگوں توں ونجا چھوڑنی، اس ونجا چھوڑ۔ آ جیہڑی ہریالی ہے، ایہہ بنا کے تہانوں دتی ہے بھئی میرا پتر، تسی کماؤ تے کھاؤ۔ ہٹ کے او نہ کرو نا بھئی اگلا بندہ میری قبر تے جا کے مینوں گالیں کڈھے۔ ہن ابا ایہہ دسو، پنج ٹائم نماز پڑھدا، ہر ویلے آ تسبیح میرے ہتھ دے وچ ہے، تے میں ہور اس توں اتے کی کراں، مینوں او تاں دس۔ او میرا پتر، ایہہ وکھاوا ہے۔ منکا تے منکا، ٹھا منکا، ایہہ وکھاوا ہے، ایہہ وکھاوا۔ ابا، باہو سلطان دی گل سنی آ؟ کوئی نہیں سنا۔ اس آکھیا ای اس کرماں والا پیر فقیر نوں مننا چاہیدا ہے۔ کیوں نہیں؟ ایہہ نہیں بھئی حجاں ول بنے رہو۔ ہاں۔ پیراں فقیراں نوں وی منو۔ کیوں نہیں؟ اس آکھیا ای روزہ رکھنا۔ ہاں۔ اے نمازاں پڑھنا کم زنانہ۔ ہاں۔ تے روزہ صرفہ روٹی ہو۔ ہاں۔ اچیاں بانگاں اوہ دیندے، نیت جنہاں دی کھوٹی ہو۔ ہاں۔ او ادھار جیہڑے امانت لے کے بندہ بھگ جاوے، او کیہڑی حج ہوندی ہے؟ تے یار، میں واپس تاں کرنے نہیں، میں کوئی مکریا بیٹھا؟ میں مرن لگیاں دے کے مرساں ابا، پریشان نہ ہو۔ اے کوئی نوں دیو، مینوں تسلی ہو گئی، ہٹ کے نا۔ ہاں۔ توں انج کر، اوہدے کویں لائیے پیسے۔ مڑ توں ایں کر کدوں چا اور پانی لا کدے گئی ہے؟ اس بھاویں تہاڈا بھوں نہ چاوے، اس بندے دے لا، اے کائی بھوئیں نہیں ویچنی، کوئی کجھ نہیں کرنا۔ جیہڑا بندہ بھوئیں ویچیسی نا، میتھوں برا ابا کوئی نہیں، اسے توں کوئی نقصان نہیں کرنا۔ چلو۔ او جانن تے میں جاناں۔ کرو بھائی، کرو۔ اگاں توں تیرے بوہے تے او بندے پیسے لین نہ آوسن۔ ہن توں ایویں پریشان اماں نوں کیتی رکھدا تے آپ ہی، تے میرا بھرا ویکھے نا اوندا کی حالت ہوئی پئی۔ ہن اے ویکھ، اوہدا پتر ہی چنگا بھلا ہے، او چھوہر ودوندا ہے، پتلو جیہا ہے۔ ہیں؟ بالے دا پتر۔ جی ہاں، جی ہاں۔ میں جاننا بالے نوں، او ودوندا ہے چھوہر اوہدا پتلو جیہا ہے، تے اس اگلی دیوار میں نے آکھیا، چاچا ملنگی، اے پتر اپنے نوں سمجھا لے کہ میں منگنے نے۔ او چھوہر ہی ہور وینجیا، اوہدی طبیعت ہی ہور وینج۔ میرا پیو۔ اگلے دے موٹر سائیکل تے آندا پیا ہی، تے میرا خیال ہے نشہ تو کوئی نہیں کریندا، لیکن اوہدی مینوں طبیعت پھری ہوئی نظر آندی۔ ساڈے شریکاں نوں ہن ودے آہندے نو، چاچے بالے ہوراں نوں گھتی آہندے نو، بس سانوں پیسے لے دیو ملنگی ہوراں توں۔ شمائلہ کدھر گئی؟ او دے بیٹھی ہوئی۔ میں تہانوں دسنا۔ شمائلہ۔ میں کی پتر ہوراں۔ میں کی آکھنا؟ بالا، بالا اک او جاڑے نا۔ کی کردی ودی؟ اج سکول کوئی نوں گئی؟ نہیں۔ کیوں؟ آ چاچے نوں آکھیا او تینوں چھڈ آوے آ۔ ہن ابا ایہہ گل مینوں دسو، ایہہ تاں توں بڑیاں گلاں پیا کرنا ہے۔ آ میری ہکا ہک دھی ہے، پچھوں تاں ہونے مقدراں نال۔ آ ہکا دھی ہے، اینوں سکول چھڈن اٹے رہندی پئی ہے۔ آ ایندا چاچا ہے، توں اوندا دادا ہے، کی تسی چھڈ نہیں سکدے؟ موٹر سائیکل تہاڈے کول ہے، سارا کجھ تہاڈے کول ہے، تسی میری دھی نوں چھڈ دیو تے بھلا کی ہوندا پیا؟ میں ساجرے پٹھیاں ول وگ جانا۔ تے یار پٹھے بعد وچ وی ہو سکدے نے، اے ضروری ہے۔ چلو میری ہک دھی ہے۔ چلو اے ان پڑھ دا دس، ان پڑھ بندے دا اج کوئی حالات ہے؟ ڈھوراں نوں میں ویچینا میرا بھرا، تیری کوئی لوڑ نہیں ویچن دی۔ پہلے ہک 20 منٹ لگدے نے، آ بوانے توں اینوں چھڈنا ہوندا ہے۔ چھڈ کے موٹر سائیکل تے گیا، چھڈ کے آ گیا۔ ہن چپ کر، او چھورا۔ اے بھتری نوں دھی ہے تے۔ ہاں پتر۔ میری تاں دھی ہوئی۔ اے لازمی چھوڑ آیا کر، کیونکہ اے پڑھائی بڑی اچھی ہوندی ہے۔ بالاں نوں تربیت اچھی دپے تے ماں پیو دی تعریف ہوندی۔ ہلا میرا پیو مینوں پتریر سدیا آئی۔ اس آکھیا مینوں آ کے ملی۔ اچھا۔ ڈھوراں نوں پٹھے پٹھے میں گھت چھوڑے نے۔ تے میں پیا جانا ادھے، چاچے بالے ہوراں۔ ٹھیک ہے، جا۔ بہرحال میں ہک گل سوچی ہے تے ویکھی ہے۔ اے جیہڑا ملوک ہے نا، اوندا مینوں کوئی پالا نہیں۔ آئی سمجھ او؟ تسی جیہڑے او جیویں آہندے نا، جدوں کوئی مریندا گھروں مریندا ہے، میں صرف گھروں مریندا پیاں۔ ہن میری دھی جے سکول نہ جاوے تے میرا پیو مینوں اے دس، میرے اتنے کجھ کمائے دا یا کیتے دا مینوں کوئی فائدہ ہے؟ اوئے جاندی رہسی جے تے او شودے دے سوچے نا۔ اوہدے پیسے دیو۔ میں ہن اوہدے جاندا پیا، میں اوہدے نال جا کے گل کر آمنا۔ او تیرے ول کوئی نہیں آمدا۔ سی پی آر آیا؟ پیسے دیویں گا تے سکول چھڈن جان دیو، پیسے نہ دیں گے سکول کوئی نہیں چھڈن۔ نہیں۔ انہاں نوں میں کے پیسے دیواں؟ اوئے او سی پی آر چان دے نہیں۔ شبیار میں گیا، اجن آئے کائی نہیں۔ او کل آ جاسن تے چا لیساں۔ کماد دی ٹرالی ویچ کے انہاں نوں، او شودے نوں پیسے دے۔ میں بوڑھیا دے لیساں، ایویں توں پریشان ہویا رہنا۔ میں تینوں 100 واری سمجھایا، پریشان نہ ہویا کر۔ چلو ٹھیک ہے، میں آندی پریشانی کیتی کرو، اگلا کم نہ کیتا کرو۔ او تیرا ہن پچھلا پہر ہے، توں ہن اگاں جا اپنے کم کر بوڑھیا، ایویں کیوں ذلیل کیتی رکھدا؟ ہاں۔ ہلا، ہن میں جاندا پیا ہوں۔ کدھر جاندا پیا؟ پتریراں۔ ہلا جا وے سوہنیا، توں وی جا کے ایویں رولا گھتی رکھنا ہے۔ تے گھنٹہ مینوں ہو گیا پورا۔ میری بھکھ توں آندراں نوں کڈھی پئیاں کھلو۔ اے اٹھی اندر روٹی پئی آ، دو اندر روٹی پئی ہے۔ ہور باہر رکھنی آئی اوتھے؟ تینوں میں آکھیا ہے بھئی میں نہیں پرنا۔ ہلا تینوں وی ٹنگنی آ کوئی ویکھ کے۔ ٹنگنی آ۔ جے میں نال نہ تینوں ٹنگنی آ۔ تے ہور کی تیرا میں منہ تے پٹن لگ جاواں۔ میں اینوں ٹنگ لے سی پہلے، ٹنگ لے اینوں پہلے۔ جا کے اگلے دی تاں گل سنی آ۔ ٹنگ لے اینوں پہلے۔ اینوں بہوں شوقاں ٹنگی وندیاں، ٹنگے ہو اینوں۔ میری ماں، مینوں ایہہ گل دسو۔ ہاں۔ میں جس ویل گھر آؤنا، اس ویل میرے نال تسی لڑدے رہندے ہو۔ میرا پتر، اس توں تیرے نال اسی سچے لڑنے آں، اسی کوڑے نہیں لڑنے آں۔ بھئی تینوں پتہ اوندی بگی داڑھی اے۔ کو ساڈے اچانک ایویں رب توں جو گل کریسی، بے عزتی ہو جاسی، اسی او گل کرنے بھئی ساڈی بے عزتی نہ ہووے۔ پہلی گل ایہہ، اگے ملک ملک دے پیسے کہیں دیونے؟ ہر بندے دے پیسے دیونے نے۔ او دیونے۔ جے میں دیونے تاں کوئی وکھری گل نہیں۔ تے دوئی گل ایہہ بھئی میں اج انہاں نوں ٹکر لینا۔ جنہاں نوں میں پیسے دیونے نا، اج میں انہاں دے نال گل کر لینا، او ایتھے گھر وچ پیسے آ کے میرے پیو کول نہ منگسن ہن۔ چلو ٹھیک ہے، مڑ جا کے ٹکر آ نے۔ میں انہاں نوں ٹکر لینا۔ ٹھیک ہے، نہیں کھلوندے تاں مڑ کوئی لے، کھلوندے نہیں، انہاں دا منہ سوہنا ہے۔ ہن میری ماں، گل سن لے میری۔ ہاں جی۔ بوڑھا اتھوں کبڑی کے بھگ گیا، پتہ نہیں ہن او کدے گیا۔ اللہ جانے کیہڑی پاسے اوندا منہ لگدا، او وی سر پھریا جے، تینوں پتہ اس دے دماغ دا وی۔ او تیری گل ٹھیک ہے۔ او وی کیڑی دی ٹانگ نوں رسا گھتی رکھدا، گھتی رہ۔ بھائی گل ہو گئی، چپ چا کیتی۔ بھائی کرنی تاں چھوہراں ہی ہوندی ہے۔ میری ماں، مینوں ایہہ دسو۔ ہاں۔ ملک دے دھیاں پتر ہوندے نو۔ او چرس پیندے ہن، شراباں پیندے ہن، کیڈے گندے کم کریندے نو۔ کریندے نو، کریندے۔ تے میں جیہڑا ہاں، میں کوئی کی کردا؟ پنج ٹائم تاں نماز پڑھدا۔ چنگا کرنا۔ ہن آ تسبیح ویکھ لے، میں کدی رکھی ہے؟ ہر ویلے تے میرے ہتھ دے وچ۔ چنگا کرنا۔ عمرہ شریف وی کر آیا، اللہ پاک مینوں کرایا ہے۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے، او وی میں کر آیا۔ تے میں تہاڈا ناں اتاں کرن دی کوشش پیا کردا، میں کدوں تہاڈا ناں بوڑیا ہے؟ چلو ٹھیک ہے میرا پتر۔ تے ہن تسی جاؤ، ابو دا پتہ کرو، پتہ نہیں کدے کبڑی کے کدے نکل گئے نے۔ کیہڑی پاسے گیا، پتہ تاں میں کرنی ہے، اس نوں میں دھریک لے آیا، پتہ نہیں کیہڑی لامے لگ گیا۔ ہوندا جی، پتہ کرو نا۔ اے بہوں بندہ ڈاڈھا، اے وی ملنگی وی میرا ہتھ چو چھڈی۔ شمیلا پتر، اوراں آ جا۔ توں کیوں پریشان ہے میرا پتر؟ کیوں پریشان ہے؟ دادا ابو لڑدا تاں نہیں تیرے نال؟ نہیں۔ کوئی نہیں لڑدا؟ تے سکول کیوں نہیں جاندی؟ اونج اج دل ہی نہیں کردا پیا، بخار ہویا ہے مینوں۔ نہ میرا پتر، ان پڑھ بندے دی کائی زندگی نہیں۔ مینوں تے کوئی چھڈن وی نہیں جاندا، میں کیہدے نال جانا سکولے؟ میں ہن تیرے چاچو نوں وی آکھیا، تیرے دادے نوں وی آکھیا۔ ہن تینوں چھڈ آؤسن تے میرا پتر توں سیاݨا بن کے نا سکول جانا ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ایتھے اریڑے ہو بہہ نا۔ توں وی ہر ویلے وٹی وٹائی ہے، پتہ نہیں تینوں کی مسئلہ ہے۔ آ اے میندا ست اجاں دی تے ہک دھی ہے۔ اساں اینوں نہ پڑھایا لکھایا تے پچھوں ست تے اولاد ہوئی تے اسی انہاں دے نال کی کرساں؟ تے کیویں آپ چھڈن ٹر جا کراں؟ دس، میں چھڈ آواں۔ تیرے منہ زبان تے ہے نہیں، ہن زبان زبان ہے نہیں، کہندی تے ہے نا کہ آکھے لگے تے میں کی کراں؟ بہرحال، ایندے چاچے نوں آکھ کے، ایندے دادے نوں آکھ کے، اینوں سکول لازمی گھلایا کر۔ ہاں، چاچے نوں کہہ کے، دادے نوں کہہ کے، توں تے جا ہی نہ سکدا۔ بہت تے میرے ہور کم تھوڑے نو، میں ہور کم او نہیں کر سکدے۔ انہاں توں او کم ہوندے ہوندے تے مڑ رولے کیہڑی گل دے؟ تے انہاں کولوں اے چھڈن جاندی تے ہور رولے کیہڑے ہوندے؟ او صرف بہہ کے متی دیون جوگے ہن، ہور گل بات انہاں دے نال کائی نہیں۔ ہلا میں تے کونی کسے نوں کہنا، تیرا دل کرے کرے تے جا کے چھڈ آئیں کری سو۔ میرے کول اتنا ٹائم کوئی نہیں، میں ہن جاندا پیا کدی کم جاونا۔ تے تمی لا نا، میں گھر آواں تے چھوہر سکول ہووے، اے گل میری یاد رکھ لینی، تے تیری خیر کائی نوں۔ ہلا ٹھیک ہے، میں چھڈ آواں کراں گی جا کے آپے۔ توں کیوں چھڈنا؟ دوئے مر گئے نو۔ مر ہی گئے نے، جاندے نے۔ تمی انہاں نوں آکھیو نہ چھڈن تے مڑ گل کری۔ نہ کوئی مندا، نہ کوئی سندا تے رعب وادھے دا ہی ہے۔ السلام علیکم۔ او پت، کی حال ہے؟ ٹھیک ہے، ہور توں سنا؟ راضی بنا؟ بالکل ٹھیک ٹھاک۔ تے ادھر کدے جاندا پیا؟ تہاڈے ول آندا پیا، میں پیسے لین۔ پیسے لین؟ جی ہاں۔ میرا پتر، پیسے تانوں دینے آں۔ کدن تساں دیونے؟ بوڑھا میرا بیمار ہے۔ اچھا۔ تساں چنگی تہاڈے والا امانت رکھے بھئی، ہک تسی پیسے نہیں دیندے پئے، پتر تیرے توں منگیندے تے او اگوں آکڑدا تے بدمعاشیاں الٹا وکھریاں کریندا ودا۔ آکڑدا ہے اگوں؟ جی ہاں جی۔ تے چھوہر توں میں بہوں ذلیل آں پتر، میں تانوں دینا۔ ٹرالی گئی ہوئی ہے مل وچ۔ جی ہاں۔ تے اودوں آمدن تے پتر میں تینوں دینا، ٹینشن نہ لئیں۔ آ ویکھیں نا میرا بچہ۔ نہیں چاچا، منت دی کائی نہیں لوڑ، او حیا صرف تیرا، نہیں تاں سارا سدیس لے آن نا، تے سانوں لین دا ہی ول آندے۔ صرف حیا صرف تیرا ہے، ہور کسے دا حیا سانوں کوئی نہیں۔ چلو میرا پتر، جیویں حیا کیتے، میں تینوں ہنے دے چھوڑن۔ چلو ٹھیک ہے۔ ہاں، میرا پتر جا، تیری مہربانی۔ اے چھوہر نال میں کی کراں؟ ہن او چھوہر مینوں حیا تاں سنا گیا۔ او میں ہن میرا ہور کوئی نہیں، ہن میں اس چھوہر لتر مراونے، ہور کوئی نہیں اس کرنا۔ میں پہلوں ایڈے نہیں جاندا، پہلوں اے چھوہر نال میں گل کر لینا۔ اے چھوہر مینوں اتنا ذلیل کر لیا۔ او میری چٹی داڑھی دا حیا کوئی نہیں او چھوہر نوں۔ کدے جاواں تے کی کراں؟ اے چھوہر جو بنیا ہے نا مولوی، اے پتہ نہیں کیہڑی گل دی حج زکوٰۃ کر آیا۔ او جو حج کر آیا ہے یا زماری کیتی ہے توں، او کیہڑی گل دی کیتی ہے توں؟ او کملا، توں پہلوں ادھار تاں دے لا ہے۔ او ادھار اے تاں ہن میں کیہڑے بوہے تے جاواں؟ تے کیویں چھوہر نوں سمجھاواں؟ ہک کوں اوہدے تڑیا کریندا۔ اج میں جانا نا، ایہدے نال میں گل کرینا۔ ہر ویلے، ہر ویلے ایہو کڑکار پیا ہوندا۔ ہن کی رولا؟ بھونک نہ، بھونک نہ، میں مری نہ باؤ، مری نہ باؤ۔ ہن میں غلطی کی کیتی؟ او چھوہر ٹکریا مینوں۔ کی اس آکھیا؟ او پیا آہندا ہے بھئی چاچا، تیری وجہ توں حیا پیا کرے، نہیں تے میں حیا لاہ چھوڑساں۔ پیسے دیو ساڈے۔ ہن ایتھے میرا کیہڑا قصور ہے؟ میں سارا بار میتھے آ گیا۔ اگر توں سمجھیندی ہو تے اے چھوہر انج نہ خراب ہووے۔ جی اے ہویا ہے، اے بہوں خراب ہو گئی، سبو بہوں خراب ہو گئی۔ میں ہن کئی بلا لے کے، میں پھاہ لے کے مر جاواں۔ کیوں توں پھاہ لے کے مرنا؟ ہن میں ایہو غلطی کیتی جیہڑا میں اونوں جم بیٹھی ہاں۔ او تے کوئی چنگا تاں جمیا، جناب دی ماری گئے۔ پتہ نہیں کیویں چنگا ہوئی تاں چنگا آئی، ویکھن لوں تاں چنگا ہوندے، کم بھیڑے اوئے ہوندے، کرتوت بھیڑے۔ ایہو جا۔ اتھے میرا کی قصور ہے؟ میں تے جاؤ ابو اپنے او کھوہ تے، ادھر نوں گیا، او اگوں ٹکرا، مڑ ہٹ آیا۔ اوئے اللہ توں ڈرو، اوئے اللہ توں ڈرو۔ اللہ بڑا بے نیاز نے، بڑا بے نیاز نے۔ ہیں؟ او کوئی کم کرن والا کرو، او کوئی کم کرن والا کرو یار۔ کی دتا، ٹائم کو دتا ہے بھئی، بس ٹائم تے دینے آں کہ نہیں دینے آں، کوئی ٹائم اونوں چا دیندے بھئی، اس تے دے چھڑیندے۔ اوہدے نال میں گل کیتی ہے۔ میں آکھیا، میرا پتر، اسی تینوں ہنے دینے آں پیسے۔ ہنے ہنے میں تینوں دینا۔ او پیا آہندا، نہیں چاچا، میرا پیو بیمار ہے، مینوں پیسے دیو، میں تاں ہی کوئی۔ مڑ او شودے تاں امانتی رکھیا ہن، اوندے گھر جو دکھ ہے تاں مڑ ظاہری گل ہے، او شودے نوں تاں آپ مجبوری بن گئے۔ میں آہنی آں کدوں پھاہ نپ کے وی تے او شودے دے پورے کر دے، چھوہر سانوں بہوں ذلیل کر چھڈیا۔ ہن کی ہویا ہے؟ ہن ایہو کجھ ہویا۔ اپنے مرد نوں توں سمجھاونا ہے کوئی نہ۔ میں مرد نوں کی سمجھاواں؟ تسی مینوں کہندے ہو بار بار۔ او میری دھی، کوئی توں ہی اونوں ارتھ لا چا تے میں کی کہواں اونوں؟ میری کیہڑی اگے مندا ہے؟ چلو، تیری کائنی نہ مندا۔ ہن میں اوہدے نال سختی کراں، میں چنگا لگساں؟ میں اوندے ہتھیں پواں، میں چنگی لگساں؟ توں تاں پیو ویں، ہک ٹائم مار وی لویں تاں گل جوڑ جاندی ہے، ماواں دا نہیں حق بندا۔ بڑا ذلیل ہو گیا میں تاں۔ ہاں ہی نا، دل میرا انج دا میں کدائیں منہ کر میرا تاں اپنا ہن دماغ پیا پھٹدا جیہڑا کھپ کھپ کے نا، تاں میرا وی دماغ پاگل کیتا ہویا۔ چاچا ملنگی، مجھ حرام ہو گئے نے، چھریاں لا تے بنے رہ گئے ہاں تے او چھری نہیں سی وپڑی۔ ہن راضی؟ اوئے ہن راضی؟ ہن راضی ہو گئے ہو؟ مجھ حرام ہو گئی ہو۔ ہن ٹھیک رہ گئے ہو؟ او کسے دا حق نہ کھاؤ، کسے دا نہ کھاؤ حق۔ او خدا دا ناں منو، حق کسے دا نہ کھاؤ۔ او تہاڈے اگوں میں منت کرینا، اوئے اللہ تعالیٰ فرمایا بھئی حق کسے دا نہ کھاؤ۔ او ملنگی، میں تاں کسے دا نہیں حق کھادا نا، میں تاں کسے نوں دیواں نہیں تاں میں تاں لیا وی کدی نہیں کسے کولوں، میں تاں اگلے نوں مت دینی آں۔ اللہ سوہنیا سدھے راہ تے لے جا، ہر کسے نوں ہدایت دے میرے سوہنیا مالکا خالقا۔ پر اے چھوہر ساڈا نہیں سمجھ سکدا، ہن کیہڑی لامے جائیے، مجھ حرام ہو گئی ہویا۔ میں تاں آئے اجڑ گیوں، میری 4-5 لکھ دی مجھ آئی، او گل ہو گئی۔ ہیں؟ او کی کرے دا، اوندے جو رکھے ساس امانتی طور، امانتی طور کیتے رکھے، آئے فائدہ آئے۔ اوئے ہن کی بنیا اینے؟ لے کی بن گیا؟ مجھ حرام ہو گئی، کی بن گیا؟ ماں، اینوں کی بنیا؟ مر گئی۔ کیوں؟ تیری کرتوتاں توں۔ کی ہن میں پھاہ دتا؟ آئے ویندا پیا۔ قرآن دا ناں نے، چپ کر جا۔ ہن ابا میرے نال کیہڑی گل توں او بھونک نہ میرے اگوں۔ نہیں تے اونوں کی میں ماریا؟ بکواس کیتی رکھدا ہے۔ ماں پیو دا حیا کوئی نہیں توں۔ ماں پیو دا حیا، ہور میں کی کراں؟ ہر ملنگی۔ آ، مائی تیری وی حرام ہو گئی ہے۔ حال مائی کی کریے؟ اوئے اس چنگے کم کرو آ تاں کیویں کم ہونا؟ این سمجھاؤ، این سمجھاؤ، اے لاڑے نوں سمجھاؤ۔ تے ہن میں مجھی نوں گھوٹو دتی کھلا، میرا کی قصور ہے؟ ساری دنیا نک تے ہوئی کھلوتی ہے۔ چھورا، تیرا ہی قصور ہے۔ کوئی مینوں سمجھا تاں سہی، میرا کی قصور ہے؟ او توں جو کسے دا حق نہ کھاندے تے ظلم تے کاری ساتھے نہ پوندی۔ لے تیری کاری ساتھے پئی کھلوتی ہے چھورا۔ کی ہن کسے دے چار پیسے رکھ لینا تاں حق کھاون ہو جاندا؟ نہیں، اے کوئی نہیں۔ رکھے کرو، ہور رکھے کرو۔ اوئے، ادھارے لینا تے مڑ دے ہی چھڑنے نو، کوئی نواں کم۔ مڑ او بھل جاندا ادھار لے کے، ہن وگ جا اُدے، او دو حرام ہو گئیاں نے۔ خیر، جے دو ہو وی گئیاں تاں جے 50 ہور وی کھلی ہوئی ہے۔ شاباش بھائی۔ کجھ وی نہیں ہوندا۔ چنگا حساب کیتا ای۔ ساریاں دا رڑا کرنا چھوڑنے۔ السلام علیکم چاچا ملنگی۔ او جیہڑی مجھ پرسوں پہلے تے کالی لئی آ، او حرام ہوئی پئی نے۔ او یار، میں تاں اجڑ گئی تے چھوڑ۔ کی مجھی نوں ہویا کھلا ہے؟ اے تیری ساری مہربانی ہے تیری۔ او برباد ہو۔ او دوویں سوانی مرد برباد ہو، میں تو اور آ میرا بڈھیا، بہت صحیح۔ او میں برباد کر ہن میری کیہڑی مہربانی؟ ہن میں، تسی کی آہندے ہو کہ میں گھروں نکل جاواں؟ اوئے اللہ تعالیٰ کوں معافی منگ۔ او چھورا، او دو نفل پڑھو۔ معاف کر، گناہ کسنیاں کر، اللہ سوہنیا معاف کر دے بھائی، میں جیہڑا گناہ کر بیٹھا ہاں۔ میں تے گناہ جدوں کیتا ہی نہیں، مڑ معافیاں کیہڑی گل دی منگاں؟ اے چھور کوئی نہیں مننی آ ملنگی ساڈی گل۔ اوئے ہن توں کیوں سر سٹی ودا ہے؟ ابا، اللہ میں تے نے بچایا اج۔ ٹرالی کڈھاون گیا ہاں نا۔ ہاں۔ اپنی بھری نائی کھلوتی، ٹرک کے ٹرالی۔ ہاں، ہاں۔ او ادھا ٹریکٹر اگاں تے ادھا پچھاں۔ اوئے حال میرے۔ ہن توں ٹریکٹر دی رڑی کڈھ کے آیا بیٹھا ہے۔ پمدی پئی ہے سانوں۔ اے میرا بھرا، میری گل سن لا۔ ہاں۔ او شودے دے پیسے کرو واپس ہو۔ ہاں۔ نہیں تاں ساڈی رڑی نکل جاسی۔ انیاں مجھیاں حرام ہو گئیاں نے تے اوتھوں اک دے کے پیسے دے چھڈنے سن نا۔ ابا، مینوں معاف کر چا، میرے کول غلطی ہو گئی ہے۔ میں اگاں توں کسے دا حق نہیں کھاندا۔ تے مینوں معاف کر چا اللہ واسطے۔ اماں، توں معاف کر چا، اگر توں معاف کر چھڈیا تے اللہ وی معاف کر چھڈسی۔ تینوں معاف اگے وی کیتا تے ہن وی کر، توں نہ کس نہیں کر تے اللہ اگے ہتھ بنھ، اللہ سوہنیا معاف کر دے۔ دو نفل پڑھ تے جا کے اس بندے دے پیسے دے۔ اے تے جیہڑا ساڈا ضیان ہونا ہی، او تاں ہو گیا۔ تے جا کے دو نفل پڑھ تے اللہ تعالیٰ اگوں اے دعا منگ، میرے اللہ، میں جیہڑی غلطی کر بیٹھا، مینوں معاف کر۔ ابا، ہن مینوں ہک گل دا پتہ لگ گیا ہے بھئی جیہڑے اسی ملک نوں وکھاون کان نمازاں پڑھدے آں نا، یا تسبیحاں ہتھ تے نپدے آں، یا کسے دے پیسے کھا کے اسی حج تے وگ جانے آں، اس گل دا مینوں پتہ لگ گیا بھئی اے نہیں کرنا چاہیدا۔ نماز او ہے جیہڑی دلوں پڑھنی ہے، یا حج او ہے جیہڑی دل وچ کرنی تے اپنے پیسے نال مزدوری کر کے کرنی۔ او ترے مجھی ویچ کے تے وگ جاویں۔ ہن ترے مجھی وی حرام ہو گئے ہیں، ٹریکٹر وی فنا ہویا پیا۔ اللہ سوہنیا مینوں معاف کر، میں بڑی غلطی کر بیٹھا۔ میرے اللہ مالکا، مینوں معاف کر۔ میرے پتر، غلطی جیہڑی کیتی ہے نا، معافی دے چا سانوں، معافی دے چا۔ زیور، میری گل سن لو، کسے دا حق نہ کھویا۔ آ ویندے پئے ہو۔ اسی ہتھ بدھی بیٹھے ہیں۔ کوئی او نماز نے، کوئی روزہ نے، کوئی زکوٰۃ نے، کسے دا حق نہ کھاؤ۔ ہن ویکھ لو، اتھائیں ہتھ تے سریوں جم گئی ہے۔ میرے پتر اگلے بندے دے پیسے لے کے زواری تے وگ گیا۔ عمرہ کیتو۔ عمرہ کیتو۔ امانتی طور۔ امانت طور، امانت رکھ لئیو۔ امانت کاواں وی نہ ونجائی۔ امانت تاں کاواں ہی نہ جو اٹھائی۔ اے ویکھو نا، میرے ہتھ، میں ملنگی تہاڈے اگوں ہتھ پیا بنھنا، اے غلطی کدی نہ کریا ہے، اے غلطی نہ کریا ہے، کیونکہ اللہ تعالیٰ اتھائیں ہتھ تے سریوں جما دیندا ہے، اتھائیں وکھا دیندا ہے بھئی اج تہاڈے نال کی ہو گیا۔ میرے ویور، ڈرامہ تساں ساڈا ویکھ لیا، ساڈا کم ہے سمجھاون، کوئی سمجھے نہ سمجھے، اوہدی اپنی قسمت۔ 1000 بندے چوں، 100 بندے چوں ہک بندہ ہی سمجھ جاوے نا، تے ساڈا او بخشش دا وسیلہ بن جاندا۔ تہاڈی مہربانی، تہاڈی اللہ زندگی کرے۔ اسی تہاڈے نوکر، تابعدار، غلام، آئے کم نہ کریا، کسے دا حق نہ کھویا۔ اج او لوگ ہن جیہڑا حق کھا کے، غریب دا حق کھا کے تے انہاں نوں مریندے کٹیندے، اتوں دیندے ہی کجھ نہیں۔ تے مڑ حجاں دا واری بلکہ دیہاڑیاں کرا کے، مہینہ مہینہ دیہاڑیاں کرا کے، خدا دی قسم نہیں دیندے۔ اے میں خود ویکھی بیٹھا۔ دیہاڑیاں کرا کے مہینہ مہینہ نہیں دیندے۔ تے کجھ بچو، اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے، بہوں وڈی بے آواز ہے۔ جدوں او مڑنا تاں او گچی گھٹ چھڑیندا ہے۔ کجھ اللہ توں ڈرو، اللہ توں ڈرو۔ تے کم ستھرے کرو۔ جے ستھرے کریسو تے اللہ وی راضی تے اللہ دا حبیب وی راضی۔ جی ہاں، بالکل۔ ساڈا چینل ہے تجمل HD اور اکمل ٹی وی، اجمل ٹی وی، ایہہ تن چینل ہن، انہاں نوں سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا ہے اور انشاءاللہ اصلاحی ویڈیو تہانوں ایویں طرح ملدی رہسی، تہاڈے کول پہنچدی رہسی۔ بالکل۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔